تحفظ الراس وما وعى او كما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا اللہ کریم تو حیا کرن دا حق ہے. اللہ کریم نے جڑا تہاڈا سر بنایا ہے، اس سر دے اندر جتنی بھی اللہ کریم نے چیزاں پیدا کیتیاں اس سر دی بھی حفاظت کرنی ہے. تے اللہ کریم نے تواڈے سر دے اندر جتنی بھی چیزاں پیدا کیتیاں انہاں دی بھی حفاظت کرنی ہے. چار شیاں آپ نے بیان فرمائیاں. یہ پہلی گل ہے، ہن میں کھولن لگا. تحفظ الراس وما او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. سر دی حفاظت ہے، اے سر پیدا کرنے والا اللہ ہے. تائیں سر دے نال سجدے دلائے صرف اللہ ہے. صحابہ کرام نے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر درخواست پیش کی تھی. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم عرب تو باہر گئے، عجم دے رہن والے بندے ہی نہ اپنے سرداراں تے بادشاہاں دے سامنے تعظیمی سجدہ کریں دے انہیں ساری دنیا دے بادشاہ تے سردار مل ونجن تواڈے قدماں دی خاک دی شان دا بھی مقابلہ نہیں کر سکدے.